حبيب ربنا وطبيب قلوبنا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم و مکرم ہم مذہب ہم مسلک دوستوں بزرگوں اور عزیز نوجوان ساتھیوں، آج ساری جماعت مرکزی اشاعت التوحید و سنت دی ماہانہ میٹنگ دے اُتے یہ درس دا انعقاد کیتا گئے. دعا اے کرو کہ اللہ رب العزت جو کچھ میں تلاوت کیتے اندہ صحیح معنی اور مفہوم بیان کرن دی توفیق عنایت فرمائے. اور اکڑ بعد اللہ رب العزت فریقین کو اندے ہوتے عمل کرن دی توفیق عنایت فرمائے. اللہ رب العزت دے ہاں کامیاب بنن واسطے سرخرو ہون واسطے پسندیدہ اور مقبول بنن واسطے
اللہ رب العزت نے کوئی قانون اور ضابطے مقرر کیتے انسان واسطے، اگر انسان انہاں قانون اور ضابطاں دی پابندی کرے سی تاں اللہ رب العزت دے ہاں او شخص پسندیدہ ہونے، یا دوجے لفظاں دے اندر تاں اللہ رب العزت دی ذات اون دے اتے راضی ہونی ہے، اور اے ہر شخص دی خواہش اور تمنا ہے کہ میرے اتے رب العزت راضی ہوئے۔ ہر ایک دی خواہش اور تمنا ہے کہ نہیں؟ مرد ہے، عورت ہے، چھوٹا ہے، وڈا ہے، جوان ہے، بڑھڑا ہے، جیڑا بھی ہے، ہر ایک دی یا خواہش اور تمنا ہے کہ میرا رب میرے اتے راضی تھی پوے۔ دنیا دے اندر اندے اتے جتنی آئی مصیبتاں آوین، تکلیفاں آوین، پریشانیاں آوین، تے انسان کو پچھڑ ویندے او مریض دا یا مصیبت زدہ انسان دا یا پریشانی دے اندر مبتلا انسان دا آخری جملہ ایو ہوندے کہ بس دعا کرو انشاءاللہ اللہ راضی تھی پوے۔ اور جیرے شخص دے ہوتے اللہ راضی تھی پیا او انسان کامیاب ہے، انشاءاللہ اللہ سارے آندے ہوتے راضی تھی پوئے۔ اچھا راضی ہن کیویں تھی سی اللہ؟ جیویں مثال دے طور تے دنیا دے اندر کوئی کہے کن ناراض ہوئے تو انسان اپنے گریبان دے اندر جان دے کہ اے میرے کل زیادتی اور ظلم تھائے تاں او انسان میرے کل ناراض تھی گئے۔ ہن ان دے رضا دا ان کو راضی کرن دا یہ انسان راز خود جان دے کہ جیری میں ان دے ہوتے ظلم اور زیادتی کیتی ہے ون کے اگر میں اپنے ظلم اور زیادتی دی معافی منگساں تو تاں وہ شخص راضی ہو سی۔ اور اگر انسان اپنے ان ظلم اور زیادتی جو کچھ کیتی ہے زبان نال وہ لفظ ادا نہ کرے، اے نہ کہ یار میں ظلم اور زیادتی کیتی ہے لہذا میں معافی چاہتا، اے لفظ ادا نہ کرے، باقی ہر ممکن کو کوشش کرے راضی کرن دی، کدی ہو راضی تھی ان واسطے تیار نہ ہو سی جب تک معافی والے لفظ معذرت والے لفظ اوکڑ کرے سی نہیں تھا، راضی تھی ان واسطے وہ کدی تیار نہ ہو سی۔ ہر شخص دی میں عرض کیتے تمنا یہ ہے کہ ساڑا رب سارے ہوتے کے ہوئے راضی ہوئے۔ آدھے تہائے ہون ان دی رضا لے کم کرے سو یا او کم کرے سو جیرے ان دی رضا دا سبب تے ذریعہ بن سن تاں اور رب راضی ہوئے۔ اگر ایویں کم او کرن واسطے تیار نہ ہوں، مرضی ساری اپنی ہوئے، زبان دے ہوتے ہوئے رب راضی تھی وے، ساری خوشی اپنی مرضی نہ لوے، زبان دے ہوتے رب راضی ہوئے، غمی اپنی مرضی دے ہوتے ہوئے، زبان دے ہوتے رب راضی تھی پوے، مصیبتاں پریشانیاں چ دکھاں چ شریعت دے خلاف سارا طور طریقہ ہوئے، زبان دے ہوتے آخری لفظ ہوئے رب راضی تھی پوے، ہر سارا قدم، ہر لحظہ، ہر لمحہ اٹھون باہون چلون پھرون سارا شریعت دے خلاف ہوئے، لیکن زبان دے ہوتے ہوئے رب راضی تھی ہوئے، انہاں چیزاں نہ رب راضی نہیں ہونا۔ راضی تاں ہو سی جیرے قانون اور ضابطے رب نے
اساں انساناں دی خیر خائی واسطے، کامیابی واسطے، انسان دے پسندیدہ ہون واسطے اللہ نے نازل کیتے، جب تک انہاں دے تے عمل نہ کرے سو اون وقت تک راضی تھیون واسطے تیار نہیں ہونے۔ اگر انسان ہوئے قانون اور ضابطے جنہاں اپنے عملی میدان دے اندر رہنے سی تاں رب راضی ہونے، اور تاں قیامت الہار انسان پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سفارش دا مستحق ہونے۔ ایویں آدھے آئے دعا کرو ساکو آخر دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سفارش نصیب تھی پوے، قرآن دی سفارش نصیب تھی پوے، علماء دی سفارش نصیب تھی پوے، ولیاں دی سفارش نصیب تھی پوے، انبیاء کرام علیہ السلام دی سفارش نصیب تھی پوے، حفاظ کرام دی سفارش نصیب تھی وے، شہداء دی سفارش نصیب تھی پوے۔ اے سفارش دا مستحق تاں بن سی جنہاں انسان دنیا دے اندر محنت مشقت تکلیف کرے سی تاں، اگر محنت اور تکلیف مشقت کرن واسطے تیار نہ ہوئے، خالی زبان نہ لاکھن واسطے تیار ہوئے تا کدیں او انسان سفارش دا مستحق بن سکدا نہیں۔ پاک پیغمبر نے سفارش تو شخص دی کرنی ہے نا جرا کچھ کر کے آئے ہونے، کوئی محنت مشقت جرا کر کے آیا ہو سی تاں اندے حق دے اندر سفارش بھی ہونی ہے، تاں قرآن مقدس ہی سفارش کرے سی، تاں تیرا میرا نماز پڑھنا، روزہ رکھنا، اللہ اللہ کرنا، حج ہے، صدقہ ہے، خیرات ہے، ایک کم آسی۔ اگر وہ قانون اور ضابطے رہی انسان لکھاں پیا عبادتاں کرے، کوئی انسان دی اللہ دے ہاں کامیابی مل سکتی نہیں، نہ رب راضی ہو سکتے۔ رب کو ناراض کیتی رہے انسان اور کام ہر ناراضگی اللہ کرے، دل دی تمنا یہ ہوئے رب راضی ہوئے کہ انہاں چیزاں نہ راضی رب ہونا نہیں۔ کلمہ جرن انسان نے پڑھے رب نال وعدہ کیتے سی، یا اللہ مردہ مروے سا تیرا دروازہ چھوڑن واسطے تیار نہ ہو سا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اندھا طریقہ، اندھی شریعت، انہاں دے نقش قدم دے ہوتے میں اپنی زندگی گزرے سا۔ دو چیزاں ہیں، ایک اللہ رب العزت دا حکم، دوجا پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم۔ اس واسطے تا اللہ رب العزت فرمائے اے انسان میں اللہ دا بھی آکھا من اور میرے پیغمبر دا بھی آکھا من، جنہاں منے سے ہون عمل کرے سے تا کامیابی ملنی ہے، تا میری رضا ملنی ہے، تا میرے ہاں پسندیدہ بن سے۔ اگر مرضی اپنی کریں تا تیرا عمل کوئی قابل قبول نہیں ہونا۔ اللہ رب العزت فرمائے اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، اے ایماندارو اللہ اور اللہ دے رسول دا آکھا منو، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت دن کام کر کے دکھاون کو، خالی منن کو نہیں، صرف زبان نہ لاکھن نہیں، کر کے اوے دکھا اطاعت اور فرما برداری، جیویں اللہ رب العزت آدھے ونجن ہوئے کر کے دکھا، جنہ کمہ کن منع کیتے اللہ رب العزت نے انہ کمہ کن رک دا وان، جیویں پاک پیغمبر نے قولن آکھے زبان نال کرن دا حکم جاری کیتے انہ دا کرنا ثواب ہے، جنہ کمہ کن منع کیتے انہ دا نہ کرنا ثواب ہے، اور جنہ کو اللہ دے پاک پیغمبر نے سب کچھ ہون دے باوجود، او مواضع اور مواقع ہون دے باوجود، سب کچھ پیش آون دے باوجود اللہ دے پیغمبر نے اتھا کام نہیں کیتا اور نہ کرنا ثواب ہے۔ جنہاں اے انسان قانون اور ضابطہ اختیار کرے سی تا اللہ رب العزت وقت او انسان دے ہوتے راضی ہونے، ہون انسان او انسان ہونے۔ اللہ رب العزت نے ان دی کانڈ دنیا دے اندر ہی جی آدھن ساری سریکی دے اندر لگان، چاہے مقابلے دے اندر کتنے بھی ہوئے۔ اور دیکھو حضرت ابراہیم علیہ السلام کلم کلے ہیں، یہ کلے باپ بھی مخالف، والدہ مخالف، وقت بادشاہ مخالف، وزیر مشیر مخالف، احبار تے رہبان ان دور دے اندر جتنے مولوی ہیں سارے مخالف ہیں، کوئی موافق نہیں۔
لیکن حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام رب کو راضی کرن دی خاطر جڑا پیغام ملے وہ سنائے، ان دے اندر کمی بیشی کی تھی نہیں، تو اللہ رب العزت فرمائے اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن، میں اپنے ابراہیم کو بہو آزمائے، ابراہیم دے رب نے ابراہیم کو بہو آزمائے فاتمہن، اور دنیا دے اندر ہی کہیں چیز کو حاصل کرنے واسطے پہلے قربانیاں دیونیاں پوندیاں، انسان سوچے بھی نہیں کہ فلانی شاہ میں کو مل ونجے، میں کو محنت مشقت تکلیف برداشت کرنی نہ پوے، یہ محنت مشقت اور تکلیف برداشت کرنی پوسی تو اور میں رب دی رضا آکھنا چاہتے ہیں مل ونجے یا جنت دا نظارہ ساکو مل ونجے، جنت دے مستحق بن ونجو، پہلے اسا اصول تے قانون اور ضابطے اور کام کرے سو تا جنت دے مستحق بن سو، تا اللہ رب العزت فرمائے انسان اے مت سوچی کہ جنت ویسے میں کو مل ویسی کہ میں کو محنت اور مشقت نہ برداشت کرنی پوسی، میں جنت دا ایویں مستحق بن ویسا، ٹھیک ہے میں اپنے دست قدرت نال تے کو پیدا کیتے ساری مخلوقات جو تیرا شان تے مقام مرتبہ میں اچھا بنائے، لیکن جنت ایویں نہیں ملنی، میری رضا ایویں نہیں ملنی جب تک میں کو راضی کرنے والے کم نہ کرے سے دنیا دے اندر، اگر وہ کرنے تو شروع کر دے رب میں راضی ہوئے سا، وجرن آخرت دے اندر آسے جنت دا وارث میں تے کو بنا چھوڑے سا، ہاں ہاں ہی جنت دا وارث تو ہے، یہ جائیں جنت جے دے اندر مکھی دیاں نہراں ہونیاں، دودھ دیاں نہراں ہونیاں، پانی یہ جاونے کدیں گندا نہیں ہونا، دودھ دیاں نہراں یہ جاونے لم یتغیر طعمہ، جیندا ذائقہ تبدیل نہیں ہونا، من اصل مصفا، مکھی دیاں پاک تے صاف نہراں ہونیاں، ملاوٹ نہیں ہونی ان دے اندر، تا مستحق بن سکدے جنہاں دنیا دے اندر ایمان دے حالت دے اندر تکلیفیں برداشت کرے سے، ایمان کن بعد ان دے نال چھک دے اچھے عمل بھی کرے سے، اے نہیں کہ ایمان تا قبول کر چھوڑی، نمازاں دی ضرورت نہیں، روزاں دی ضرورت نہیں، اللہ اللہ کرن دی ضرورت نہیں، صدقہ خیرات دی ضرورت نہیں، اگر اے چیزاں ہیں ایمان باقی راہنے انہا عملہ نال، اور عملہ کو باقی رکھنی تا اپنے او عمل چھوڑ دے جیرے انسان دے نیک عمل تباہ کریں دیں، غیبت ہے، چوال خوری ہے، جھوٹ ہے، فریب ہے، دھوکہ دہی ہے کہنال، اے چیزاں چھوڑ تا تیرے نیک عمل قابل قبول ہوڑیں، اور اگر ایمان بچاونی تا اچھے عمل کرنا ضروری ہے، یہ ساریاں چیزاں ہو سنتا رب راضی ہوڑے، تا پاک پیغمبر نے سفارش بھی کرنی ہے، تا قرآن بھی ان دے حق دے اندر کیا کرے سی سفارش کرے سی، اگر خالی انسان دا دعویٰ ہوئے تو کوئی کاشے سفارش اندے واسطے کرن واسطے تیار نہ ہو سی۔ حضرت ابراہیم علیہ السلام محنت کر کے آخر کار اللہ رب العزت بدلہ ریتا ضرور ہے، رضا دا پروانہ مل گیا، ساری دنیا دے سامنے انہاں دا نائی روشن ہے، جد الانبیاء دا لقب بھی مل گیا، یہ جو پیغمبر گزرا اللہ نے تو مثالہ نال سمجھا انسان کو، بعض اللہ نے او انسان دے سامنے دلائل پیش کی تنجرے عقلی ہے نا، اپنی پہچان واسطے عقلی دلائل لیتے اللہ نے، اللہ رب العزت فرمائے دیکھو آسمان بغیر تھمباں دے کھڑے تھا ہے، کوئی ہیٹھو ٹیک نہیں، کوئی یہ جہاں ذریعہ نہیں جنہوں کو جھلی کھڑا ہوئے، تو عام جی اگر چھت بڑھاوے ہیں تو جب تک ان دے تلو منارے یا کوئی آسرا یا ٹیک نہ دے وے تو تاؤں کھڑی نہیں تھی سکتی، اللہ رب العزت نے اتنے بڑے آسمان بغیر ستونہ دے کھڑے کر دیتے ہیں، انسان ذرا سوچتے صحیح آخر کوئی رب ہے صحیح، وہ ذات ہے نہ کو، اور زمین کو پانی دیتے کھڑا کر دیتے اللہ رب العزت نے، اور وقت جب انسان چلتا ہے زمین ڈاواں ڈول تھی دیئے، اللہ نے پہاڑاں کو میخان دے طور تے ٹھوک دیتا ارد گرد زمین دے کونا دے ہوتے تاکہ یہ زمین ہلے اور زمین پانی دے ہوتے کھڑے، یہ بھی اللہ دی قدرت ہے۔ اگر انسان سمجھنا چاہے رب دی ذات کو، یہ نامونے اور قانون اللہ نے جیریاں قدرت یا نشانیاں ذکر کی تھے، انسان کو پہچان ضرور ہوئے ہاں۔ اور مثال دے طور تے دنیا دے اندر یہ دیکھو آج نہری دور ہے، اون ہکے پانی نال انسان کتنے فصل کاش کریں دے، مکئی بھی کاش کی تھی، گنئی کاش کیتا ہے، چاولی لائے ہوئے،
ہر ایک دے اپنا ذائقہ سب کو جدا ہے پانی ہی کو ہے یہ آخر جیری ذات ہے انہاں دے اندر یہ جائیں رنگ دیوان والی اور یہ جائیں ذائقے مختلف بناون والی انسان کوئی ذرا سوچ جیری ذات نے انہاں کو مختلف انداز نال تیار کیتے پانی ہکے نال او ذات تیری ہر ضرورت پوری کرن والی ہے ہر مشکل آسان کرن والی ہے منگ او ذات کر جنہاں ہاتھ اپنے پھیلے سے منگ سے او ذات کر جنہاں جھولی پھیلے سے آکسی یا رب جو کچھ کرنا چاہندے کارگر لیکن تیری ذات تے تیرا دروازہ چھوڑن واسطے میں کدیں تیار نہ وقت اوہ ذات ہونی ہے یہ انسان ہونے اللہ رب العزت نے فرشتہ دی جماعت دے اندر آکھنے دیکھو انسان دیکھو کہ وہ انسان میں مصیبتیں اندھوتے سٹین پریشانی آئین لکھ آئین تکلیف آئین لیکن میرا دروازہ ہی نہیں چھوڑا میری عبادت بھی نہیں چھوڑی ان تسا گواہ بنو جو میں رب اندھوتے راضی ہو گیا تیرا رضا دا پروانہ مل ونجے کتنا خوش قسمت انسان ہے اس واسطے اللہ دی رضا دی خاطر انسان کم اوہے کرے جرے رب راضی ہوئے اپنا قدم انتے انتے اٹھاون دی کوشش نہ کرے مسجد بناونے مقصد رب دی رضا ہوئے تو ورہ ثواب ہے حضرت ابراہیم علیہ السلام جرے ویلی بیت اللہ تعمیری کار چھوڑا واتو نہ کر بعد اپنی زبان دے اندر دعائی منگی اللہ رب العزت اندر تذکرہ کی تے تے ہے ایوے کہ منگدہ او سونا لگ دے جنہاں کچھ کر کے دکھاوے تا صحیح نہ جنہاں انسان کچھ کر کے دکھاوے نہیں وقت منگدہ بھی سونا نہیں لگدا حضرت ابراہیم علیہ السلام ہر امتحانی چو پاس ہوئے اللہ دا گھر تعمیر کیتا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ دعائے پیو تے پتر نے پیو کہہ رہا ہے پتر کہہ رہا ہے حضرت ابراہیم علیہ السلام اے پتر بھی ہوئے کہ جرا مدتا منگ دے رہے اللہ نے عطا کیتا وقت امتحان آ گیا ان کو تے ان دی والدہ کو او ابراہیم جنگل بیابان دے اندر چھوڑ کے آ کی تھا جنگل بیابان دے اندر اللہ رب العزت نے وہ نقشہ ابراہیم سورہ دے اندر 13واں سپارہ ان دے اندر چھکا حضرت ابراہیم علیہ السلام دعا کو والدہ کوئی معصوم بچائے اولاد علیہ ذرا اپنے دل و دماغ دے اندر سوچائے وہ انسان مقدار آوے کتنے سالاں بعد اولاد ملے وقت امتحان آونجے کہ اندی والدہ کوئی تے معصوم بچے کوئی والدہ بھی صنف نازے کے انسان عورت مرد مقابلے دے اندر تا کمزور ہے دل دے لحاظ نال بھی کمزور ہے طاقت دے لحاظ نال بھی کمزور ہے لیکن میرے دوستو تو ہی دیو لیکن وقت بھی اگر عورت اپنی چار دیواری دے اندر رہ کے ایماندار آئے ان دی آس تے امید خدا دی ذات دے ہوتے جتنیاں مصیبتاں آ گئیں پریشانیاں دکھیں تکلیفیں نہ اپنے خاون دے قدم ڈگمگاون دین دیئے ان دی آس تے امید تے ڈھال بنی ہوئی ہر وقت دیئے خیر آوے پریشان نہ ہو پیا جے پریشانی دیتی ہے دور کرنا لی ذات ہوا ایہو جہی نیک عورت اپنی گھر دی چار دیواری دی اندر اللہ دی عبادت کرنا لیے میرے دوستو تو اور میں مسجد دی اندر آسو جماعت نال نماز ادا کرے سو تا 5ویں 7ویں نمازاں دا ثواب ملنے
لیکن اگر یہ جائے مومنا جے اپنی عزت دا خیال کیتا خاون دے عزت دا خیال کیتا خاون دی فرما بردار بھی بنی رہ گئی ان دی مال دی حفاظت بھی کیتی اپنی اولاد دی بھی اچھی پرورش کریں دی رہ گئی اپنی چار دیواری دی اندر رہ کے اللہ دی عبادت کھڑی کریں دی تا اللہ دے پاک پیغمبر فرمائے اللہ ان کو اپنے گھر دے چار دیواری دی اندر جماعت نال بھی نماز ادا نہیں کی تھی 5 یا 7 نمازاں دا ثواب عطا کر چھوڑیں دن تو میں آسوں مسجد وہ کرے یہاں پھسوں کا اگر میں کم سا کو فارغ تھی وانا یہ نا او کم نہ ونجن دنیا میرا دوست تیری رضا آخری ہوئے میرے تے رب راضی ہوئے رب راضی میں نہیں ہونا کہ دنیا دے کام کو تاغوتے کریں دین دے کام کو پچھو دے کر چھوڑے نماز دا ٹائم ہو گئے آدھے خیرہ بھی حالے نہیں بہو وڈا کھڑے نماز تا پڑھیج پوسی چلو تھوڑے بڑے چاول تلا چھوڑا یہ مسیحتے ہیں انہوں انہاں تو یہ کپا گھر کا ڈھڑے نا مسیحتے ہیں حق تائے جیرے ویلے آواز لگی آئی تیرے ہوتے ان کم کرنا حرام آئی کم کرنا کیا آئی اذان آندے ہی کم کرنا اور اتھا ہی سوچا ہے جیرے کم کرنا حرام تھی گیا اور جیرے کھٹے سی کبے سی شاہ وہ حلال دیو سی کبھی حرام دی مسجد تو نہیں آیا کم چھوڑ کے کم دے اندر لگا رہا ہے اذان تھی گئی ہے اندے کنہ تک آئیے آواز اور مسجد تو نہیں آیا یا نماز ادا نہیں کی تھی تے کم دے اندر لگا رہے جنہاں اذان آندے ہی دے تے کم حرام تھی گئے ہون جے کچھ کماسی حلال ہو سی حرام ہو سی ہون جیسے کھاسی ہو کیسے ہو سی مشردی کٹھی تا حرام ہی اور تا یقینی گا یہ شاہی سارے واسطے سب کچھ حلال ہے ایک نہیں سوچے سے کہ یہ بھی حرام پہ تھی دی اشار ہے زکاة ہے اللہ کیوں فرض کی تھے مالدار دے ہوتے مال کو پاک کرنے واسطے تاکہ مال انہا کے تھی وجہ پاک تھی وجہ فصلہ جو ویوہ حصہ اور سال بعد 40واں حصہ زیورات جو سونا ہے چاندی ہے کچھ نقدی موجود ہے ان دے وچوں 40واں حصہ ہے 39 تیرے اور 40واں حصہ اللہ دینا دے ہوتے اگر ادا کرے سے مال پاک تے صاف تھی ویسی ہاں اور اگر ادا نہ کرے سے تو سارا سال حرام کھا سے رہا کہ یہ بھی سوچے فلانا منافق تے فلانا کافر تے فلانا مشرک تے فلانا فلانی سے ٹھیک ہے لیکن کچھ اپنے بارے دے اندر بھی کاشے سوچنی کہ نہیں سوچنی دیکھڑ میں کیرے طریقے نہ حرام پیا کھانا میں کتنا پاک پیا کھانا اگر اے چیزاں ادا نہیں کرنیا تو او تا اگر مشرک زبیہ کھاسو تو ان وقت حرام پیا کھان دینا تے اگر اے اشر زکاة ادا نہیں کیتا تو پورا سال حرام کھاسی صرف اے نہ کھاسی اے پتہ نہیں ہوٹلہ تے چو لوگ کے کھاوے تا کھاوے لیکن اے سارے اپنے ٹبر کو پیا حرام کھوے دے جیرے اپنے سارے ٹبر کو حرام کھوے سی چھوٹے اگر حرام کھاسی تا ہون عبادتی چی دل تیرے میرا دل عبادت کیوں نہیں لگدا کری سوچے سے آئے تو ہی دی غیر اللہ دینات نہ نظر دینے واسطے تیار ہے نہ منت منوتی منن واسطے تیار ہے نہ ان دی منت منوتی کھاون واسطے تیار ہے نہ ان کو اولاد منگل واسطے تیار ہے اولاد دے خزانے رب دے کول ہے نا نہ ان کو مشکل کشا سمجھیں دے ہیں نہ حاجت روا سمجھیں دے ہیں سب کچھ سارا عقیدہ تے مذہب تے مسلک تا پکا ہے لیکن جو ریوار آندھی قدم سارا پچھو دے پیاویں دے سب کچھ ہوون دے باوجود نماز دے اندر دل نہیں لگدا روزہ رکھن واسطے دل نہیں چاہدا اللہ اللہ کرن واسطے دل نہیں کریں دا وجہ کے ہے وجہ یہ ہے جرن رب دا حصہ پورا نہ کر سو سارا سال حرام کھا سو صرف آپ حرام نہ کھا سو نیک جیری اولاد معصوم ہے گویا کہ جرن ان دی اٹھ تے بنیادی حرام دے ہوتے پہ رکھ دے ہیں وڈا تھی کہ وہ حلال کھاون دی کوشش نہیں کرنی جرن ایہو جیاں حراموں کو کھوے سو تا جرن حرام دی غذا اندر گئی تو وات نیک کم وکرن واسطے دل کڑے کرنا کیونکہ پاک غذا دا اثر تا ضرور ہے نا جنہاں پاک غذا ہو سی تا نیک عمل بھی تھی سین
انسان دا ایمان منور تھے سی، دل منور تھے سی، دماغ منور تھے سی. اگر غذا بری آ گئی، ناپاک آ گئی انسان دے دل و دماغ تے پیٹ دے اندر، تا انسان دا دل وات نیکی واسطے قبول نہ کرے سی، نہ دل کرے سی. وات انسان دے دل دے ہوتے کالا سیاہ نکتہ لگدا وے سی آخرکار دل دے ہوتے چھا وے سی. جویں چند دے ہوتے بدلی آونجے ان دی روشنی زہر نہیں تھی دی پہ ہوندی. انسان جنہاں یو جائے جرم کر کے آخرکار اندہ دل سیاہ تھی ونجڑے، ہونی کو اچھے برے دی تامیز نہیں ہوڑے. اسلام دا دعویٰ تا کرے سی لیکن اسلام کو بچاون علی عمل کرن دی کوشش نہ کرے سی. جنہاں ای کرنی نہیں تا جنہاں ای خود نہ کرے سی اپنی اولاد کو حکم کیویں جاری کرے سی. جنہاں والدین خود نماز نہ پڑھ سن اولاد کو کیویں آگ سن. جنہاں خود نیک کم کرن واسطے تیار نہ ہوئن اولاد کو کیویں آگ سن نیک کم کیتا کر بچہ. جنہاں خود میلے ٹھیلے تے ہوئے آپ اولاد کو کیویں منع کرے سی. جنہاں خود رات کو 1 بجے گھر دے اندر آوے اولاد کو کیویں منع کرے سی کہ تو بچہ سویل آیا کر. اس واسطے انسان خود سوچے یہ ہو جائیں اسباب طریقے انسان خود بڑھے سی. جنہاں اپنے ہتھا نال انسان یہ ہو جائیں غذا تعمیر پیا کریں دے بنے دا پائے، حرام والے پاسے پہ دھکیں دے اپنی اجن معصوم اولاد کوئی وڈے لاوی وقت ان دی عادت نیک بننی کا نہیں. اس واسطے مرد اگر مسجد اندر آسی تتاؤں کو 5 یا 27 نمازاں دا ثواب ملنے. کیوں 5 یا 27 یہ فرق کیوں ہے یہ پتہ ہے؟ 5 یا 27 نمازاں دا فرق کیوں ہے؟ ایک حدیث پاک دے اندر 5 نمازاں دا، ایک حدیث پاک دے اندر 27 نمازاں دا. یہ انسان دے نماز دے تے دار و مدار اگر جتنا اخلاص ہو سی خشوع خضوع نال پڑھ سی. خشوع خضوع ساری تا الحمدللہ خشوع خضوع والی ہو دی کھڑے اتھا ہے تے انسان دی سوچ کی تھا ہے. اچھا امام جو نسنگ 4 دی بجائے 5 پڑھا گئے نے کہ ٹھیک ہے کوئی حال نہیں پتہ کہاں جی 4 دی بجائے 3 پڑھائی نے سواتی ٹھیک ہے سارا دیہان. اگر کہیں کر شرطیہ پوچھو اللہ کلیل کہ امام صاحب شام والی نماز دے اندر کری صورت پڑھی ہے مسلمان ہے کہ اگر کوئی ونجے کتائی شیطانی کام دے ہوتے تے یاد کی تھی ویسے فلانے موقع تے اے مصرع آکھے تے فلانے موقع تے اے مصرع آکھے. صرف اتنا یاد نہیں ہونا وقتی طور تے تقریباً ساری زندگی کو یاد رہا سی. او فلانا گوی آیا تے اے آکھائی تے اے آکھائی تے اے چیز جری روز مرہ دی ہے یہ چیز ادھر دھیانے نہیں. جتنا خشوع تے خضوع انسان دی نماز دے اندر ہونے اگر خشوع گھٹ ہے تو نماز دے درجہ تے اندر انعامی گھٹ ہے. اگر خشوع تے خضوع زیادہ ہویا نماز دی حالت دے اندر تو اندر درجہ ہی زیادہ ہے. تاں کہیں کو 5 نمازاں دا ثواب کہیں کو 27 دا. لیکن اللہ دے پاک پیغمبر فرمائے عورت اگر اپنی 4 دیواری دے اندر اوئی بند کمرے دے اندر اگر نماز ادا چا کرے اللہ اندے نامہ مال دے اندر 27 نماز دا ثواب لکھ چھوڑے دینا. اگر مومنہ بن کے رہ گئی مرد اگر جنازے مسلمان دے جنازے دے اندر شریک ہو سی کافر اور مشرک دا جنازہ اگر پڑھو ستا ایمان کا رات ہو سی خیال کرے واتی تھا مغفرت دی دعائیں ہوں دے واسطے نہیں. ایماندار مسلمان اگر ان دا جنازہ پڑھ سی تا ثواب مل سی اگر نہ پڑھ سی تا ثواب نہ مل سی. لیکن عورت نہیں وائیں سکتی لیکن ثوابوں کو ملدا ضرور ہے. اللہ رب العزت نے اندہ شان تے مقام اور مرتبہ جتنا کو وجود دے لحاظ نال نازک اور کمزور بنائے اللہ نے دوجے طرفوں اندے نامہ مال دے اندر درجات دی بلندی کر چھوڑی ہے. اللہ رب العزت
او ذات انسان ذرا اپنے لب ہلاوے تا صحیح، ہلاون دے اندر تا دیر لگنی لیکن اون دے قبول کرن دے کو دیر نہیں لگنی۔ حضرت ابراہیم علیہ السلام میرے دوستو معصوم بچہ ہے، اور آتے انہوں کمزور دل علی، وجود دے لحاظ نال بھی کمزور ہے۔ امتحان آ گیا میرا ابراہیم، دعا کو چاہ کے جنگل بیابان دے اندر چھوڑ کے آ، جتا آبادی دا نام و نشان بھی نہ ہوئے، یو جنگل بیابان دے اندر جیرے انسان کو وری مددہ بعد معصوم ملا ہوئے۔ ہر ایک انسان دے دل و دماغ دے اندر تڑپ نرینہ اولاد دی ہوندی ہے میرے دوستو، لیکن اللہ رب العزت نے بچے کو رحمت آکھے، بچی رحمت ہوندی۔ اللہ رب العزت دے پاک پیغمبر فرمائے میدان محشر دے اندر جا انسان نے دنیا دے اندر اگر ان دے گھر دے اندر بچی آئی اچھی پرورش کی تیس، اور ان دی شادی اچھے نیک گھرانے دے اندر مالدار تلاش نہیں کیتا، وڈا لینگ لاٹ تلاش نہیں کیتا، چودھری تے ملک تلاش نہیں کیتا، سب گھر پہلے ان دی دینداری، ان لڑکے دی دینداری کو ڈٹھے سی مسلمان تے موحد تلاش کیتے، کیونکہ مسلمان اور موحد انسان دا آپس دے اندر تا نکاح ہو سکدے، کافر اور مشرک نال نہ مسلمان موحد ہو سکدے، نہ کو ڈیونا جائز ہے، نہ کافر اور مشرک کو گھننا جائز ہے، کیونکہ رشتہ ناتا آپس دے اندر مسلمان دا ہے۔ رشتے دے اندر وے سب کن پہلے مرد دے یا عورت دے اندر دینداری ڈٹھی کرو، حسب نسب نہیں دیکھنا، مالداری نہیں دیکھنی، حسن تے جمال نہیں دیکھنا۔ آج دنیا دے اندر تیرا میرا رشتہ زیادہ تر کامیاب جو نہیں ہوتا میرے دوستو، ان دیاں دو وجہیں، ایک تا وجہ یہ آئے کہ انسان جدن دیکھ سی مرد یا عورت کو ان دا حسن تے جمال دیکھ سی یا مال و دولت دیکھ سی، میں ان کو جو گھننا ان دے پچھو مال و دولت کتنی ہے، اس واسطے رشتہ کامیاب نہیں ہوندہ۔ اور دوجے نمبر دے ہوتے جرن خوشی دا موقع سی دینداری بھول ونجنیے کو اپنی ایمان دا دعویٰ بھول ونجنے کہ میں تا کلمہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پڑھائی، لیکن جرے ہون اپنی خوشی دے موقع دے ہوتے بھنگ تے نٹ تے سارا شراب تے بین تے واجے پہ چل دینا، کیا شریعت دے موافق یا مخالف ہے؟ میرے دوست اور بزرگوں تو سنفری عمرہ لے وے تجربہ تھوڑا زیادہ اسے خدا گواہے، اون شادی کو دے گنو جیندے ہوتے نٹوے اگر کنجر آ گئے بین تے واجے ہوئے پیسہ زیاں کر دیتا گیا، خدا گواہے وہ شادی کرے توڑ نہیں چڑھ دی ہوندی، مہینہ یا سال ضرور انہاں دے درمیان تروٹاں دا ہوندے۔ اگر بنیاد شروع دے اندر دین اسلام دے ہوتے ہویا، تیرے دل و دماغ دے اندر دین مقدم ہویا، جنن خوشی آئیے شادی سادی ہویا، ان دے اندر خرافات دنیا لینا ہوئینا، بین تے واجے سارے نٹ دے بھانڈ سارے نہ ہوئینا، خدا گواہ او شادی دا کمرے توڑ ان دے درمیان دے اندر پیدا نہیں ہو سکتا۔ وجہ یہ ہے جتنی بھی پسندیدہ کیوں نہ ہوئے جنن انسان یو جن خرافات کرے سی ضرور مہینہ یا سالے بعد اندر آپس اندر جدائی ضرور آوے سی، ان کو اندہ مزاج نہیں بھاونا، ان کو اندہ مزاج نہیں بھاونا، وجہ ہوا خدا للہ ناتس جرے اللہ نے یو جن خوشی دا موقع دیتے تے تاوی خوشی دے موقع کو خرافات دے اندر گزارے، رب دے ذکر بھی بھول گئے، حالانکہ جرے رب نے ایماندار کو آکھائے او ذکر اللہ ذکرن کثیرا وسبحوہ بکرۃ واسیلا، او ایماندارا اذکر اللہ ذکرن کثیرا، اذکر اللہ ذکرن کثیرا، صرف نماز نہیں، نماز ٹھیک ہے بھی ذکر، روزہ بھی ذکر، صدقہ خیرات بھی ذکر، حج اور عمرہ بھی ذکر، قرآن دے تلاوت بھی ذکر، لیکن صبح شام رب کو یاد کرنا، صبح شام رب دی ورد بیان کرنا، سبحان اللہ
अल्हम्दुलिल्लाह, अल्लाहु अकबर, अस्तगफिरुल्लाह, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह, सुबहानल्लाह व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम। ये शख्स है ठीक है, तिलावत भी ज़िक्र, नमाज भी ज़िक्र, लेकिन उज़कुरुल्लाह ज़िक्रन कसीरा। उठ दे बांदे चल दे फिर दे गां मझवता पिलेंदे तां वे तेरे ज़बान दे होते सुबहान अल्लाह, अल्हम्दुलिल्लाह, बिस्मिल्लाह। जरन ज़बान इहो जी इस्तेमाल करे से शरीयत दे खिलाफ, ठीक है, जानवर होवन दे नाते नाल अपना रास्ता भी छोड़ दे से, जरन उंदी मां ते धी पुण से जरन ज़बान इहो जी इस्तेमाल करे से, न माल दे अंदर बरकत आवनी है, ना तेरी जिंदगी दे अंदर बरकत आवनी है। वतू हो माल है जरा माल अल्लाह ने तेरे फायदे वास्ते बनाया है, जरन इहो जी ज़बान इस्तेमाल करे से अल्लाह दे जिक्र करण अलावा वो जानवर भी तेरा नाफरमान बन वञणे। आज इंसान दुनिया के अंदर ये चीज का नमूना और मिसाल दे गिने केड़ी वजह है, वगरना रब ने हर चीज को इंसान वास्ते पैदा की थे इंदे फायदे वास्ते। जितना भी बड़ा जानवर क्यों नहीं इंसान वास्ते मुसखर कर छोड़े। छोटा जी एक बाल मासूम ये जेरे गाड़े वाले वे खुद देखो इंदा जरा डांद होंदे बाकी कण तो ताकतवर ज्यादा होंदे ना, छोटे बाल को देंदे वांजी को पिला के ना पानी। हुण ऊंदी देखो वजूद को ते उन डांद दे वजूद को देखो। आखिर इहो जी हिम्मत और ताकत और रोब अल्लाह ने वड्डा ता वड्डा राई मासूम दे बना छोड़े। इंसान होने दे नाते नालों जानवर दे होते कि अल्लाह ने वो हुकूमत मासूम कोई जानवर दे होते रे छोड़िए। ते अगर इहो ही इंसान रब दा ना फरमान बन गया तो वह तो जानवरी को बर्दाश्त करने वास्ते करे तैयार नहीं होना। साफ हो सोचे हर चीज इंसान अपने हत्थां दी कमाई है ता तजरन अल्लाह रब्बुल इज्जत मैदान महशर दे अंदर इको जजा सजा देवनी है ना। अल्लाह रब्बुल इज्जत फरमाए बिमा कसबत आई दीहिम, ऐ इंसान ये मेरे उते नाराज थीवन दी जरूरत नहीं, तू मेरे उते नाराज न थीवे, ये तेरे अपने हत्थां दी कमाई। पर अल्लाह जिवें आदे उधर फेल थी वने इम्तिहान चो ते आके दसे तो वो को शाबाश देंदे होंदे वे ना, शाबाश बच्चा शाबाश। अल्लाह दे दिल तई में करेंदे तेरी दुहा टाइम दी रोटी बंदा के करे बंद कर देवे, लेकिन खतरा है तेरी मां का, रब का नहीं करना। ये खल्ले कर ये शुक्र खलवाई रही। चलो इतना डर आवे ओ इंसान हकदार ई चीज दा है कि शाबाश दे लायक कि इतना मैं ते को मेहनत की थी है, कापियां हैं, पेंसिलें हैं, हर चीज ते को मैं घेना रहती है। तेरी हालत ये लिखती है जिन्हें नतीजा निकते सिफर आए तो लिहाजा तू मेरे घर दा मुस्तहिक है ता इहदा दाते को बिस्तरा बोरी तेरा बहर भुका देना चाहिए। ते जेरे रब ने इंसान को अपनी इबादत वास्ते पैदा कीते, इंसान वो हक अदा ना करे, दुनिया दे कारोबार दे अंदर लग वजे ते वाह ताकि अल्लाह तू राजी थी वो करे कुछ नहीं ते अल्लाह तू राजी थी वो करे कुछ नहीं ते अल्लाह जन्नत फिरदौस अता कर रे कुछ नहीं या अल्लाह हूरा सिर्फ नहीं हूरे आइन दे जेरे हूरा दी भी सरदार होवे, करे कुछ नहीं ते आखे या अल्लाह गिलमाना दा मालिक बना, करे कुछ नहीं ते आखे या अल्लाह कि मैदान माशर दे अंदर ही मैं को सुरखरो करे कुछ नहीं ते जन्नत दे अंदर आके माखी दी नहरां दा मैं मालिक होवां, दूध दी नहरां दा मैं मालिक होवां, साफ ते शफाफ पानी दे नहरां दा मैं मालिक होवां, हर किस्म दे फल फरूट दा मैं मालिक होवां, वड्डे तख्ते लगे पाया होवन, सेज विछी पई होवे मैं उंदे ते बैठा होवां, सारां दा सरदार मैं होवां, लेकिन करन वास्ते कोई तैयार ना होवे। जिवें दुनिया दे अंदर यो जे फूके मारन वास्ते ता तैयार होवे ते करे कुछ नहीं आधन पर दफाकारी इंसान को करेंदा कुछ नहीं, खाली फूके मारन वास्ते तैयार है, लिहाजा इनाम दा मुस्तहिक नहीं बन सकदा। जितना ही वर्का वडेरा बने अगर करेसी कुछ नहीं ता ओ इंसान उंदे नाल रलण वास्ते तैयार वे। मिसाल दुनिया के अंदर समझो है सगड़ पहले वर्ड जरा घिन गए ते हुण सलाह सिर्फ चेहरा ही ना दिखावे ना बच्चा ध्यान देवे ये हुण हे वर्ड दा मुस्तहिक भाई ते इवे समझना मिसाला नाल रब दा हुक्म ना मन्ने उंदे रजा ले काम ना करे ते उम्मीद केरी रखी वदे
او حور مقصورات فی الخیام ہے یہ جہاں حورا مل سین غلمان ملنین ہورے ہو سین نہراں جاری پہ ہو سین باغات لگے کھڑے ہو سین میں سردار بن کے بیٹھا ہو سا نہ مت سوچی وقت انتے ونجنا اندر تا اپنی جھاتے رہ گیا اللہ تے کو انتے دیکھن ہی نہیں دیونا فرشتاں دے ذریعے نال تیرا چہرہ ہی پھیر دیونا اول تا اپنی زحمت دیو جائیں ہاتھ مارنے تے کو کہ تیریاں اکھی مسخ تھی ونجنے چہرہ ہی مسخ تھی ونجنے لیکن دنیا دے اندر تے کو میں بھیجا ہے سب کچھ تے کو میں انعامات نال مالا مال کیتا ہے تے میں کتھا راضی نہیں کیتا ہون تو بھاویں روتے پیٹ آج میں راضی ہونا یہ چیز انسان رونے اٹھا روسی صرف یہ نہیں معمولی رونا نہیں ہونا آج تے انسان پریشانی چ رون دینا کرے انسان اپنے گناہوں کو یاد کر کے بھی رننے انہاں شاہی کو یاد ہی نہیں کیتا تیرا رونا کار آمد او بنے ہا جیرا اپنے گناہوں کو یاد کر کے روے ہا اگر اے بارے دے اندر رو پوے ہا اللہ رب العزت تیرے رومن دی وجہ کو تیرے سارے گناہوں کو ختم کر رہے ہا صرف ختم نہ کرے ہا بلکہ گناہوں کو نیکی دے اندر تبدیل کر رہے ہا وہ تو اور رحیم تے کریم ہے لیکن آخرت دے اندر رو سے رو کے جیویں آدھن بڑھوے سے دنیا دے اندر یہ ہو دینا پر اللہ فیلانا ہے ہوں دا پیو مویا پی آئی رو کے بڑھا پی آیا کے انتہا کی تھی پی آئی تو آخرت دے اندر رو کے انتہا کر چھوڑے سے حتیٰ کہ رو کے ہنجو ہی موک وجنی ہے نا رو کے ولا اکھی چو خون جاری ہو وجنے اتنا رونے خون ہی ختم ہونے پیپ جاری ہو وجنے لیکن او رب جے دنیا دے اندر اعلان کیتا ہے انسان تیرے آمن دے اندر دیر لگنی ہے مکھی دے سر دے برابر اگر آنسو چوہا اے تا معمولی نظر آن دے لیکن میں اللہ پہلے تیرے آنسو دی قدر جان چکا ہوندا سارے گناہ تیرے معاف کر چھوڑے نا لیکن آخرت دے اندر رو کے آنسو جار ختم تھی ونجنے آنسو والا اکھی دے وچوں خون جاری تھی ونجنے خون بھی ختم تھی ونجنے پیپ جاری تھی ونجنے لیکن اون رب نے شفقت اللہ ہاتھ نہیں رکھنا آخر دے اندر جواب یہ کہا لخسو فیہا ولا تکلمون دفع تھی ونج میرے نال کلام بھی نہ کر یہ دنیا دے اندر انسان کو سمجھا پوندے سمجھیندہ آخر دے اندر جڑے تنگ تھی دے اور نمنے پہ دے دفع تھی وج تو جانتے تیرا کام جانے اللہ رب العزت یہ فرماوڑے حالانکہ او ذات ہے جہاں اپنے دست قدرت نال بڑھائے جیرے انسان کو اللہ نے اتنا مقام اور مرتبہ عطا کی تے ساری مخلوقات زیادہ اشرف مخلوق کو بنایا اللہ انسان کو بنائے لیکن انسان بن کے راوے وگرنہ اوہ ذات جیرے حسے دے اندر آ کے آدھی جیرے جیویں آدھن پرلا کہندہ ہاں ساڑے تاوات انسان ان کو برداشت کرنے واسطے تیار ہے جیرے انسان رب دا ہاں سڑے دے اوہ ذات آدھی کل انعام بلہم ازل یہ انسان نہیں بلکہ جانوارے الانام یہ جانوارے جیری ذات نے اتنی تعریفاں کی تین فرشتہ کوئی جھکایا انسان دا مقام اور مرتبہ جتلاون دی خاطر اوہ ذات اعلان پہ کرویں دیئے میرے محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دے اور انسان نہ دے دیرے دے اندر نہیں رہا کیونکہ میرا دروازہ چھوڑ گئے اللہ رب العزت اپنے شجان شان علماء کر قرآن مقدس سن چکے ہوئے اور اللہ رب العزت فرمایا اللہ اپنے شجان شان ہی ہو جائے انسان کو جرے انسان رب دا دروازہ چھوڑ کے آستے امید مخلوق دے ہوتے پہ رکھدا ہوئے جرے او انسان جرے شادی شدہ جوڑا ہے اللہ نے 10 سال یا 20 سال اولاد نہیں عطا کی تھی ہونا دن یار فلانے دا دیرہ بھروں تے فلانے دی نظر نیاز سے منت منوتی منوتا فلانے جاتے ملبو سی اللہ رب العزت فرمائے ذرا انسان سوچتا صحیح آخر کیری ذات ہے جن تھوان کو پیدا کیتے اون ذات نے تھوان کو عطا اگر
وار کرنے اندے کاغذاں دے اندر ہو سی تتا عطا ہونے اگر نہیں لکھا تا کرے ساری دنیا چھان مار اللہ نے اگر نہیں دیونا تا کہیں دے واس دے اندر اولاد دے خزانے نہیں تا اللہ رب العزت اپنے شیان شان آواز مار کے آدھر یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک اللہ رب العزت فرمائے او انسان ما غرک بربک الکریم ما غرکا بے رب کا اگلے لفظاں دے ہوتے اور کرنے اللہ نے رب دا لفظ ذکر کیتے کریم دا لفظ ذکر کیتے بے رب کل کریم رب دزنا اس وقت سے ذکر کیتے اللہ فرمائے انسان او وعدہ یاد کر جرے میں خالستو بے رب کم اتھا رب دا لفظ آیا اتایا کھائی کیوں نہیں تو ہی ساڑا رب ہے وہ رب تمہیں جائے 9 مہینے تے کو ماں دی پیڑ دے اندر رکھے ہر قسم دے جیرے خوراک تیرے وجود دے مناسب پہنچائی اس واسطے اللہ رب العزت مختلف مقامات ہوتے ہو جائے انسان کو اپنے شیان شان فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ جیرے انسان آکڑ باز بن دیا دے میں کو نمازاں دی ضرورت نہیں اللہ اللہ کرن دی ضرورت نہیں یہ صدقہ خیراتاں تے تینا چیزاں دی ضرورت نہیں کون نہیں اللہ نے جنت کیوں بنائی ہے انسانہ واسطے بنائی ہے آخر اللہ نے ساکو اپنے دوست قدرت نال جو پیدا کیتے ساکو نہ دے سی تاکہ کو دے سی جرے آکڑ باز بن دے اللہ رب العزت اپنے شیان شان آواز مار کے آدن یا ایوہ الانسان ما غرک بربک الکریم آج میرا دروازہ کیری ہستی دے گن چھوڑوا چھوڑے کیوں آج میرے کل ناؤں میں تے مایوس ہو کے بیاویں دے میں ذاتا او آجیر کو بن منگے ویرینا ٹھیک ہے جیرا نا فرمانے دنیا دے اندر میں اون کوئے عطا کرے دا بیاں حالانکہ جیرا میرا گڑے دا نا فرمانے میں اون کو تے کن بھی زیادہ ایماندار کن عطا بیاں کریں دا دنیا دے اسباب تیرے کولو اتنے نہیں ہونے جتنا زہری لیاز نال میرا وڈا نا فرمانے ہوں دے کولے مثالاں دنیا دے اندر گزر چکے فرعون رب دا نا فرمان صرف نا فرمان نہیں آدھائی آنا ربکم العالی او موسیٰ تو کیرا رب ودا تلاش کریں دے میں رباں میرے سوا رب کوئی نہیں میرے سوا داتا تے مشکل کو شاہ کوئی نہیں آنا ربکم العالی جرا اتنا اپنے آپ کو رب آدھائی دنیا دے اندر اللہ نے اسباب زیادہ تاکید ایماندارہ کولوں ہر قسم دے نعمتاں دے فراوانی ہے لیکن ای دنیا دے اندر جرے آخرت دا میدان ہمنے خالی ہتھے ہونے اتاؤن باشی ایماندار دی ہونی ہے یہ دنیا دے اندر تنگی دی حالت دے اندر زندگی گزاری ہے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم رب اس واسطے کے وعدہ رب دے لفظ نالے کریم کریم اوہ ذات کو آدن کہ میں تا اوہ کریم ذاتا تو اتنا نعمتاں دا مستحق وی ناوے میں بن منگے تے کو نعمتاں تا کی دین دیر ہے تیری آتا ہیں تینا شہیدہ مستحق اگر تیرے میں آتا تیرا کردار تیرا اخلاق میں دیکھا ہاتا تو روٹی دا مستحق کریں بن سکدا ہے کہ نہیں اس اپنے گربان اندر جہاں کے دیکھو جہے رب کو راضی کرن دے طریقے ساڑے اندر ہے نا اگر انہوں کو دیکھو تا سا روٹی دے وی لائق لیکن رب ورائے ما غرک بربک الکریم کریم او ذاتے اللہ پاکا مائنہ شہید مستحق تنا لیکن تو کریم بن منگے دے بن مستحق نہ ہمیں صحیح یا اللہ تیرا دروازہ چھوڑا تھا
تے یہ تا اللہ دا قانون ضابطہ ہے، اگر انسان ہر حال دے اندر رب دے دروازے تے جھکا راوے اللہ کو خالی واپس لوٹیندا۔ یہ دنیا دے اندر مثال سمجھو دی، انسان کہیں دے دروازے دے تے ون کے بہ گئے، اون راہ کھڑے تے اون کڑ چھائے منگدا ہی رہے، اون نہ ہی کیتی ہے، ون کے دروازے تے بہ تھے اور بیٹھے او باہر نکل دے آدھے خیری تے کو نہ جو کیتی ہے، یہ آدھے نہیں میں بیٹھا میں بیٹھا تھیا سارا جو تے کو میں چنگا سمجھے تو میں کو بھاویں گھیل تے بھاویں بھکا تے بھاویں دھکے دینا میں تیرا دروازہ چھوڑن واسطے ان ڈساؤں دا دل نرم تھی سی کہ نہ تھی سی تھیندے آخر کار دل نرم آدھے یار تو کوئی لسوڑے دی گکڑ دی کار چمبڑی گئے نا ہاں گھین اچھا وائن پھٹا مار تو جان دینا معاملہ جان گھین کیا سے تا ایوے اللہ رب العزت دے ذات دے سامنے انسان ڈٹا راوے جھکا راوے اپنے تے ترٹے بھروٹے سجدے ہن نمازہ ہن اللہ اللہ کرن ہے کریندہ راوے تا او رب بھی جیریاں نعمتاں اندے ترٹے بھروٹے عمال نال تھوڑیاں عطا کرنیاں ہن جنہاں اے ڈٹ گئے اندے دروازے دے ہوتے اللہ اپنے فضل تے رحمت نال اندی کمی پوری کار چھوڑنی ہے تا اللہ رب اللہ فرمائے یزیدہم من فضلہ ہی آخر دے اندر میں معافی دائی لا نہیں کرنے ارے کو اپنے فضل زیادہ تائی کرنے زیادہ تائی تے انسان دنیا دے اندر کہیں دا دل خوش کرے مثال دے دور تے معذور ہے مزدور ہے ساری دیوار کم کریں دا رہے دیہاڑی ہوں دی 500 روپیہ ہے اندہ کم ایہو جا کیتے سے اندہ دل خوش تھی گئے بس شام کو جرے مزدوری دیوان لگ سی 500 ہی دے سی اندہ دل خوش تھی سے 500 نال ہی دے سی چاہ پانی چکھاوے ایک ہے نہیں کہ اللہ رب العزت بھی اگر انسان دنیا دے اندر و ذات کو راضی چا کرے مردہ مر ونجے رب دا دروازہ نہ چھوڑے وہ کھانی منگدہ راوے ہر حال دے اندر ان دے دروازے تے جھکا راوے اللہ رب العزت فرمائے ٹھیک ہے انسان کمزور ہے جی میں عبادت کرن دا حق ہی ادا ضرور نہیں ادا کر سکدا میں ہن اللہ رب العزت کو مغفرت بھی عطا کرنی ہے یزیدہ من فضل ہی اپنے فضل نالی کو زیادہ ہی عطا کر چھوڑے سا شاباس میرا بندہ شاباس ٹھیک ہے تم صبر کیتی رہے یہ تیرے صبران دا بدلہ ہے یہ تیرے عمال دا بدلہ ہے جیرے تے کو میں پھل فروڑ دیتے ماکھی دیا نہرہ ہے دودھ دیا نہرہ ہے سارا کچھ ہے یہ تیرے عملہ دی پیداش دے اندر ہے یزیدہم من فضل ہے ان دی تشریح دی اندر مفسرین کرام لکھ دیں اللہ رب العزت زیادہ کیرا دیونے اپنے فضل نال جیرا دنیا دے اندر انسان بن منگے بن ڈٹھے رب کو منی رائے ڈٹھا نسی منی رائے اللہ نے قیامت لیوار میدان معاشر کن جنہاں حساب کتاب کر چھٹکارا ہونے جنت مستحق بننے آخر دے اندر جرا انعام تے فضل ملنے اللہ نے اپنا دیدار کرواؤڑے انسان کو ایہو یزیدہو من فضل ہی تے اسا سارا کچھ رب کو راضی کرن دے واسطے پہ کریں دے ہیں نا تاکہ رب دے سا کو دیدار نصیب تھی وجہ دنیا دے اندر عام جہاں انسان ہوئے تے ان دے دیدار واسطے کتنے جتن ویلے پہنے ہیں یہ تو تجربہ ہو سکے نا جو کچھ فرمائش رکھے کہ اگر کچی تاند نال تے کو لڑکنا ہوئے تو فرشتہ کو لڑکا ہی ہوتا ہے نا اللہ ہی شرح رحم کرے وہ آنکھیں نہیں تھے کھڑنی بارش آندھی پئیے پوہ ماہ دی رات ہے ایک انسان ہے تے کو تیرے تے آرڈر کر چھوڑے تیرے میں شادی تا کرے سے میری شرط پوری کرے سے یہ کھڑن واسطے تیار ہے کہ نہیں تے رب آکھے تو میں کو راضی کر آخر دے اندر میں تے کو راضی کرے سا اگر میرا دیدار کرنا چاہندے ہیں تو دنیا دے اندر اپنا قدم اوے اٹھا اپنی زندگی اوے گزار جی میں میرا قرآن مقدس آدھا ونجے میرے پیغمبر نے کر کے دکھائے اگر تو دنیا دے اندر پابندی چکر آخر دے اندر میں اپنا دیدار کروا چھوڑے سا دنیا دے اندر عام جے انسان تے کو دیدار کرواؤں واسطے تیار نہیں جے تک تے جمع پونجی جے بالی خرچ نہ کرواوے تا تے او کرن واسطے تو تیار ہے عید دے موقع تے جوڑے دیون واسطے تیار امام صاحب تے کو یاد کھانی اللہ رحم چلو ڈولا سا کھاچا پہ اے کوئی یاد کھانی صاحب امام کو بھوک کیا کیا جیرا صاحب کوئی سنبھالی پیا ہوئے معمولی چیز نہیں دیکھنا پابندی کر تو کر دکھانا جتھا کھڑا ہو سی اندے دل و دماغ دے سے میں نماز تے پہنچ رہے تو ارمایا دے خیر پڑھ سوچانا کوئی نہیں دے دا انتے تو ٹھیک ہے گئی اگر کوئی دے دے تو یراؤن الناس وہ ہے کہ نہیں خود انسان دیکھے
پڑھے نہا پڑھے اذا قاموا الى الصلاۃ قاموا کسالا اگر اٹھی پوے تا فجر کو ایک انو کو چوک دے اٹھی نماز واسطے بیا انو دے اچھا پڑھتا کر سبا کر تھکا بیا انتر کسالا یہ اللہ نے ایماندار دی نشانی نہیں دسائی یہ منافق دی نشانی ہے کسالا سستی کر کے یا دین نکلدا پیا سی کنی کڈی پیا سی حضرت صاحب اون ویلے اٹھ دے ودے نا اللہ رب العزت فرمائے پڑھے نا لیکن اپنے آپ کو توحیدی جو سر ویندے لوگ کے آگ سے نماز نہیں پڑھدا چلو ہن پڑھا چا گھر اللہ سے نہ مرادہ سا کو بڑی تبلیغ کرنے تے خود نہ پڑھدا یراؤن الناس قرآن دے الفاظ ہے نا اللہ پہ جو سستی دا ذکر کیتے بے سستی کرے سی مومن انسان جرے ویلے آواز لگ ونجے اذان دی آواز دے کنا تے آ ونجے سارے کاروبار ٹھپ کر جوڑے سی تے نماز دعا وے سی تاں اللہ رب العزت فرمایا قد افلح المؤمنون ایہو جا ایماندار تا کامیاب ہے کامیاب تے ایہو جا ہوڑے نا جرا دنیا دے کاروبار کو تا چھوڑے وے میری ماں یا بھیڑے اگر دنیا دا کاروبار پہ کریں دی اذان آ گئی نماز مقدم اس بات دے اندر پہ دیزے تے او میرا مرد نوجوانا عورت کوئی نہ پیا ٹوکے کہ دنیا دا کاروبار پہلے کی تاویا میں تا بکھا تے پیاسا یا پہلے روٹی ہویا انہوں ٹائم ویندا پہ نماز دا خیر کوئی حرج نہیں لیکن ایک کم پہلے ہویا اگر اتنا کی تھی تو دی نماز تخیر دا مجرم بن دے اون دا جرم بھی تیرے ہوتے تے اون کوئی لالفاظ آکھر دے اندر بھی مجرم تائیں بن لے دوہان دا ڈبل جو مجرم بن گیا ہاں کو ٹھیک ہے دنیا دے کاروبار دے اندر تاخیر ہوں دی کار چھوڑے کوئی حرج نہیں لیکن نماز دے اندر دیر نہ پی کرے جرنے کرے سے تا اللہ دی طرف ہوئی رحمتہ سدے نہ ہوستا دور ہوئے سنیا تا رب نے شفقت دی نگاہ نال لے کھڑی اگر تیری میری حالت ہوئی ہاں تا میں ایماندار اگر کوئی دے دعوت دے تا اٹھی کھڑ دے آئے نماز پڑھن واسطے اگر کوئی نہیں دے دا تک نماز تے کہرے روزے یراؤن الناس تے نماز چھوڑنا میں مومن دی نشانی نہیں مومن دی نشانی نہیں نماز چھوڑے ستا رب دا حکم چھوڑے تے جرا رب دا حکم چھوڑے وے مسلمان نہیں ہوندا کون ہے اقیم الصلاۃ ولا تکونوا من المواحدین اے نا واتوی معاہدے نماز نیڑے نہیں ویندا ہے حضرت صاحب اے مفتی صاحب اے علامہ صاحب اے مناظر صاحب اے شیخ الحدیث صاحب اے سارا کچھ لیکن نماز نیڑے نہیں ویندا اللہ رب العزت فرمائے ولا تکونوا من المشرکین او درباراں تے ونجن والا مشرک اس واسطے بنے رب نے آکھے او میکن منگ ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک او انسانا ماں دے پیڑ دے اندر میں نقشے تیرے تیار کریں داریا ہر قسم دا تیرا میں خیال کیتے جرن میں ہون رب نے تھب کچھ فعدلک وڈے آسان انداز نال برابر بنائے میں اتنا تیرا دھیان کیتے تے ہون تائیں میرا دھیان کرنے جیرا حکم میں نازل کیتا مردہ مرونجے خیر اللہ کرنا منگ
گی او بھی تیری کار محتاج ہیں سارے کمزور انی شاہ زور ذات میری وی نبی تتائی میرے سامنے کمزور ہے ولی تاں بھی میرے سامنے کمزور ہے شاہ گدا ہے شہداء دے وچوئے تائی میرے سامنے کمزور ہے شاہ زور ذات میری ہے زکریا پیغمبر اولاد منگدار آوے نہ دے ماں تا میرے کو لو کوئی زور گھتن والا کوئی نہیں اگر دے کے تا میرا محمد معصوم بچہ ابراہیم ہتھاں دے اندر ہے پیغمبر روندا کھڑے آنسو مبارک جا رہی ہیں جندے آنسو دی قدا رہے اگر زمین تے ڈھائے پوے نا تا اللہ آسمانہ تو تسلیاں ناظر کر دیندے ہیں ونیو جبرائیل میرے محمد کو آگ نارو میرا محمد آجو کو یادا ونیا میں رب منن واسطے تیار ہاں اپنے معصوم ابراہیم پتر واسطے اللہ نے نتے جڑن گھن گدے روندا کھڑے تا ہن طاقت محمد صلی اللہ علیہ وسلم دے واسطے اندر نہیں کہ نکتی روح والا واپس لوٹا چھوڑا یہ تا تیرے میرے آج دور دے بیمان ملائن آدھے نہیں صحیح نہیں فلانے حضرت صاحب نے پھوکا مارے تے گئی ہوئی روح واپس آ گئی ہے ایماندار ہے اللہ رب العزت فرمائے میرا پیغمبر ہوئے امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں نہ ہوئے او بھی کمزور ہیں میرے مقابلے دے اندر میں شاز ہو رہا اس واسطے اللہ رب العزت فرمائے میرے پیغمبر اعلان کر لے لا املک لنفسی نفع ولا ضر لا املک لنفسی میرے پیغمبر مطلع چلو آکھیں بھئی انہاں انبیاء کرام علیہ السلام دا مقام درجہ سارے پیغمبر کن گھاٹا ہے این پیغمبر دا درجہ تے مقام بہت چاہے لہذا اللہ اپنی ملکیت علی صفت کچھ نہ کچھ عطا کی دیو سی میرے پیغمبر تو صحیح اعلان کر لا املک لنفسی میں اپنے نفس دا مالک اپنے وجود دا مالک بھی نہ اپنے وجود اور ٹھیک نہیں خدا بندہ اپنے وجود نفع نقصان دا مالک بھی جرن میں محمد صلی اللہ علیہ وسلم اگر میں پڑھدا چو جاندہ ہوندہ طائف دی وادی دی اندر میں کو پتھر نہ کھاؤنے پوندے او دے میدان دے اندر جند شہید نہ کرواؤنے پوندے خندق دے غزوہ خندق دے موقع دے ہوتے بھوک دے پیاس دی وجہ کو لو نہ میں خود نڈال ہوندہ نہ میرے جان نثار بیوش تے نڈال ہوئے سارا کچھ میرے قبضہ قدرت دے اندر ہوندہ تا چلو میں اپنا کو تا نوازش کر چھوڑا اللہ رب العزت نے سمجھا اڑائی او انسان سارے کمزور انی شاہ زور مایا لہذا انہاں دے سامنے نہ جھکی لیکن مشرک انسان رب دا کھانا مننا جرن نہیں مننا کھاتا تا مشرک کھوائے اس اپنے آپ کو تا مشرک بنانا تے اقیم الصلاۃ دے اندر نماز دا حکم کائیں دیتے اللہ تے ہن اگر نہ منے سو تے کون بن سی جڑا رب دا کھا روزے آ گئے تے ایماندار صاحب روزے نہ رکھے روزہ دا حکم کائیں جاری کیتا ہے اللہ نے نا اتھا اللہ نے حکم جاری کیتا اے شے میں حلال کیتی ہے اے حرام کیتی ہے حلال دے نیڑے ونجنی تے حرام کان بچڑی اے فلانی شائے اے خیال کرے اگر انکن ہٹ سے تا مشرک کھوایا ویسی تے کو آکھا ویسی تے یہ حکم اگر انسان انکار چا کرے یا کہے کو شریک چا کرے اللہ دے حکم دا انکار کرے تائیں کافر ہے یا اللہ دے حکم دے اندر کہے کو شریک چا کرے تائیں کافر دے بیمان تے مشرک ہے تے اللہ دا حکم آگیا اقیم الصلاۃ اے ہن اپنے آپ کو ایماندار کھوان والا ہے لیکن جنہ نماز دا ٹائم تھی گیا دے نمازاں بغیر اللہ بشکے سے نہ نمازاں دی ضرورت نہیں بشکی جو آتا ہوں فلانے نمازاں پڑھ گئے اے کار گئے او کار گئے فلان کار گئے ڈھین کار گئے نا اللہ رب العزت نے ایمان کو بچاون دا ایک ذریعہ تے سبب اے اچھے عمال بڑھائیں تیرا ایمان تاں بڑھ سی اور بچ سی جرن اے اچھے عمل کرے سے تا وغیرہ دنیا دے اندر وڈا سیانے رات کو اگر تے کو پانی تیرے واسطے گھٹ ہے وارا ہی ہے تیرا لیکن تیرے وارے نال تیری بندڑی نہیں پیچی صحیح پورا ہوندہ پانی نہیں لگا یہ ادھی رات کو اٹھا ودے لئی بیا ودے پانی ہولے لیں کو سراخ کر کے
تو ساتھ یہ کرے دے الحمدللہ کیونکہ پاک تے صاف کھیتی کو پانی لاؤنے حلال کھاؤنے چوری والا مال اگر اپنے مال ہی شریک کرے سی تو پاک تھی ویسی اگر دودھ دے اندر ایک قطرہ لگا ونجے پیشاب دا تو سارا دودھ باقی تو پاک ہے نہیں قطرہ گئے نا کہ تھی ایری کھیتی کھڑی ہے تے پانی نہ کے چتھی یہ سب کہ تھی تیرا پانی اگر کوئی ٹوک گنے تو وقت دیکھ سے نہیں کتنا برداشت کریں دے ہو ایسی تیسی فی الحال سارے ساتھ پشتیوں کو پڑھن دے کوئی نہیں چھوڑے سی ہتھو تائیں رہے بڑا بڑا وقت مسلمان نمازہ پڑھ دے فی الحال کرے پانی چوری کرے دے تو کہیں بیدہ آپ کارونجے تو کوئی حرج نہیں اسے مباح شاہی ہے واہ نہیں وارا جرا مقرر ہے وہ لے سے تے کھیتی پاک ہو سی برکت اس واسطے کہانی جنہاں ساری حرکت آئی ہو جائیں اپنا پاک مال جنہاں ایسا پلیت میں اپنے ہتھا نال کریں دے ہیں اتھا برکت کرے آ سکتی واتا دے پیر مرے دے اگا تے ویدہ پچھا دے رکھیں تے انہوں کہ ہتھا ہشتہ نیتی کھڑے ہیں اللہ کو راضی کی تھی کھڑے ہیں خود انسان سوچنا اپنے گھرے بار اساں کے رضا علیہ کام کی تھی کھڑے ہیں اساں سارے نرزگی علیہ کام کی تھی کھڑے ہیں تے اللہ راضی تھی پو باسو رحیم کریم ذات نہیں آخر رحیم کریم ہے آخر اصول تے قانون ضابطے بنائے نا ایوے نہیں رحیم اور کریم اون ذات کو بناؤں واسطے او سبب تے او ذریعہ تے او طریقہ اختیار کر جنہوں کرے سے تاں رحیم تے کریم ہونے نا اور تاں شفیق تے مہربان ہونے تاں ان دی رحمت وسڑی ہے اگر ان دے کم ناراضگی آلے کرے سے تو رحمت نہیں آونی وقت کا ہار ذات بھی خیال کرے اللہ رب العزت کے فرمائے میری پکڑ بہت سخت ہے وجرن میں گرفت کراں وہ پوری دنیا ٹل چلاوے میرا پاک پہ پیغمبر کیوں نہ ہوئے جیندے واسطے ہدایت دے جندرے چا ماراں میرا محمد تا رو سکدے اگر نہ ہدایت دے ونتے آواں تا میں محمد صلی اللہ علیہ وسلم دے رونا تا برداشت کر سکدا لیکن ان کو ہدایت دیونا پسند میرا پاک پیغمبر لوندا رہے لیکن جیندے جندرے واج گئے پوری دنیا زور لاوے تے جندرے انسان مرویندہ اپنے عمالہ نال ہے اگر طریقے یہ کرے سیتا خود باندھو سن اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے بعض اوقات انسان دے فصلن دے اندر کمی آوے سی گھر دے اندر لڑائی تے جھگڑا ہو سی اسی یار ناٹا پورا تھیندے نہ ڈال پوری تھیندی نہ گھیو پورا تھیندے کی وجہ ہے انسان لان تان کرے سی زمانے کو اصل تو زیادہ وقت بادشاہ کرے نہیں ہے نا اپنے کرے بانے جمعہ نہیں دیکھنا میری حالت کہہ رہی ہے اللہ دے پاک پیغمبر فرمائے انسان اپنے گریبان دے اندر جھانک کے دیکھے کہ تھا میں اپنے رب دی نافرمانی کا موقع محالتے کیتی تا نہیں کوئی نماز تا نہیں چھوڑ گئی آئے کوئی اللہ دی نافرمانی دا کم تا نہیں کیتا اگر اپنے گریبان جھانک کے دیکھے جا تے اپنے آپ کو تندرست صحیح کر چھوڑے اللہ ان نحوست کو رحمت دے اندر تبدیل کر چھوڑے سی وہ دیکھے تیرا میرا تو یہ آندے فلانے جادو کر چھوڑا ایماندار تے جادو چلتا ہے صحیح کچھ افسوس کا فلانے کے اگے سہ دے کنڈے ہونے نیچے نے سہ نہ جا اگر بڑے بڑے کنڈے کیسے آکے لڑائی جھگڑا گھر دے اندر کیوں فلانے آکے سہ دا کنڈا پورے وہ ساری زندگی جنگل چ رول دیے کتا دے ڈاڑ کر شہر دے اندر نہیں آندے وہ ایڈی ڈر پو کے تیرے گھر چ لڑائی جھگڑا ٹائم کی تھی کھڑی نظریہ دیکھ فلاں ہو گئے انسان دے اپنے اعمال ہی جو سیاہ ہیں جنہاں دی وجہ کو لے نحوست تے بے برکتی ہے انسان خود سوچے تھا بہرحال اللہ رب العزت فرمائے انسانا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ مِنْ مَا خُلِقَ یہ انسان کرباز بن دے آدھے مہمایا کون دے جنتی میں ملوے سی میں کو نمازاں دی ضرورت نہیں اللہ رب العزت دے انسان آ کر دا جو پائیں اپنی پیدائش دو نگاہ پھیر مما خلق تیری پیدائش کیری چیز چوئے اپنے
ایرے تے بونڈ تے بنیاد کو دیکھیا گندے قطرے چو تیری پیدائش جرا وجود تے جا کپڑے دے ہوتے لگ ونیا جب تک دھویں نہ ہو پاک نہیں ہوندا تیری پیدائش تے گندے قطرے چوئے میں خوبصورت انسان بنائے تو ہن آکڑ دا کیری شاید آئیں ذرا اپنی پیدائش دو نگاہ تا پھیرے اپنا پیچھا تا دیکھیاں ذرا تا وقت تے کو اکلا ونجنی چاہی دی میں آکڑ باز نہ بنا او ذات آواز مار مار کیا دی انسانا حضرت ابراہیم علیہ السلام معصوم بچے کو صنف نازک عورت کو جنگل بیابان دے اندر چھوڑ کے اللہ داؤ کے کھڑیا دے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم غیر ذی زرع غیر ذی زرع اللہ پاکا ربنا اولاد لیو ذرا سوچو سے جنگل بیابان دے اندر معصوم اولاد دے بارے دے اندر حکم آوے جرا اپنے آپ کھیر بھی نہیں پی سکدا ہاتھ پھیر نہیں ہلا سکدا جنگل بیابان دے اندر حکم آوے ونج ونج معصوم کو چھوڑ کے یہ اولاد مل دی انسان کو کتنی پیاری ہوں دی اور جتنا بھی جرم کرے آخر والدین رون دے بھی بیٹھے ہوں دے آدن یار جرم تا میرے پتر کیتے ٹھیک ہے لیکن اولاد گناہ نال پیاری ہوں دی آخر اولاد جو ہے مائے ماتے ہوں دی پیو جو آخر ہویا غم ضرور آندے ٹھیک ہے مجرم تائی قید خانے دے اندر بند ہو گئے لیکن دل میرا نہیں پیا بج دے ہوئے معصوم وریا مدتا بعد ملا ہوئے تے حکم جاری تھی ونجے جنگل بیابان دے اندر چھوڑ گیا کتنا امتحان آیا اللہ دی طرفوں اللہ دا پاک پیغمبر دے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع جتھا کھیتی دا نام و نشان کانی اللہ پاکا غیر ذی زرع جتھا ترڑ دا نام و ترڑ جان دے ویدھا جتھا سبزے دا نام و نشان کانی جنگل بیابان ہے ایو جائیں کروی زمین دے ہوتے اللہ پاکا مینہ کو ٹھہرا کے دا پیا پانی دا نام و نشان بھی کانی اللہ پاکا کیوں میں تیرے بیت الحرام دے نیڑے ٹکائی وینا نشان باقیان ہوتا ربنا ربنا لیقیموا الصلاۃ اس واسطے جڑن وڈا تھی سی اگر ایو جائیں پرورش ہونی ہے نال اندے اگر مسجد سی تا اندہ دل بھی مسجد دو کرنے اگر اندے گھر دے نال سینما ہونی ہے تا مسجد دو ویسے نہیں ایتا انہی مو کرنے ربنا لیقیموا الصلاۃ اللہ پاکا اس واسطے میں تا نیک ارادہ گن کے پیاویندا میں مسجد حرام دے نیڑے اس واسطے ٹھکائی ویندا بیت الحرام دے نیڑے تاکہ لیقیموا الصلاۃ نماز قائم کرنا مسجد ہوندی اس واسطے اگر امام ہوندا ایماندار ہوئے کافر اور مشرک دے پچھو تا نماز جنہوں دی اپنی نہیں ہوندی کہ ہونی ہے ایماندار مسجد بھی نیڑے وقت بھی نماز تے نہیں آندا اللہ دے پاک پیغمبر جد الانبیاء تا راستہ رے دکھائے کہ اگر گھر دے نیڑے مسجد تا اس واسطے تمہیں نیڑے ٹکائے کو تاکہ لیقیموا الصلاۃ نماز قائم کرے کہ کتنا بدبخت و انسان ہے مسجد و نیڑے ہے مولوی تے امام ایماندار ہے کہ جرا اپنی اولاد تے خرچ کرن واسطے تا تیار ہے لیکن امام کو پوچھن واسطے بھی تیار یہ وہ شروع کی تاز ہے نا یاد ہے باسوں کے چھوڑے سو نماز ٹیکن ہے کبھی جاتی ہے امام
معمولی ہستی شخصیت نہیں ہے، معمولی شخصیت تیرے ہاں میرے ہاں معمولی ہے، یہ نائب رسول ہے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مسلدہ کے ہے، بولو کیوں نہیں گلیں دے وارے ساتھیں تو مطلب وراثتی شریک کشریف نہیں پروے اللہ اور بندے دے درمیان ایک کاسے دے امام اللہ تے بندے درمیان یہ سارے جو دے پیچھو کھڑے ہوندے ہوئے سارے اون دے حوالے ہر شے نہیں کیتی کھڑا ہوندے معمولی شخصیت نہیں، لیکن تیرے میرے ہاں کے حالات امام صاحب وہ بھی لانا یہ بس کی کرنی امام ہے اگر قدر تے نہ کیتی وقت ایندہ نقصان تے کو آخرت دے اندر اٹھاونا ضرور پوسے اپنے تا ضرورتاں پوریاں کرنے واسطے ہر ممکن کوشش کریں دے یار میری اے بھی ضرورت اے بھی ضرورت اے بھی ضرورت اے بھی ضرورت تے جنہاں امام صاحب دے تنخواہ دا مسئلہ آندے ادھے یار ہے 4000 تے فی الحال 3500 چگن این کو ضرورت کا شکانی اپنے واسطے مہنگائی ہے ای دے واسطے کوئی حرج نہیں آج کیسے ماں ای کو کہری ضرورت پیش ہے اون دیاں بھی ضرورتاں ہیں جی میں اپنے بارے دے اندر سوچا بھی اپنے بل بچہ دے واسطے سوچا بھی حق تائیں میں آئی جی میں یار ایتے خوشی دے موقع دے ہوتے اپنی اولاد واسطے جوڑا گھدا بھی تا تحفے واسطے امام دے گھنے آ کئی سوچے سے یہ خیال ہی نہیں کیتا تحفہ دیونا جائز ہے نا جائز ہے یہ تو جائز ہے نا لیکن یہ جائز دیونا نہیں اوے یار دوست کو عید دے موقع تے کپڑے اللہ واللہ ویندے تا این لویندے جنہاں نیکی والے راہ تے نلے سے تے انشاءاللہ ایویں لگ سے نا ہاں جتھا نہ دنیا دا فائدہ تے نہ آخرت دا فائدہ او یا آخر تے چرخے خود سوچ وجہ کہہ رہی ہے جنہاں امام دی قدر نہ کرے سے اپنے بال بچہ دی سوچے سے آگ سے مہنگائی دا دور ہے اے شے گھننی ہے اے شے گھننی ہے اے پیسے بھی تھوڑے اے بھی تھوڑے اے بھی تھوڑے لیکن جنہاں امام دی واری آوے آدھے امام صاحب این مہینے دے اندر 2000 چا گھن اگلے مہینے پوری کر گئے سو جنہاں اگلا مہینہ دے 200 ود گھٹا کھڑے آدھے امام کو کہہ رہی ضرورت ہے خدا دی قسم ہے اگر بے ایمان دی بے عزتی کرے سے تو تنقیص کرے سے توقیر کرے سے تو اللہ تیری عزت دنیا دے اندر نہیں کر رہے تو ہی ذلیل و خوار ہو سے امام اللہ نے تے کو مقرر کروا دیتے وہ تیرا امام بن گئے اتنی پابندی کریں دا کھڑے تو اپنے دنیا دے کاروبار کھڑے نہ تے کو اذان دیوان دے فکر ہے نہ جماعت دا فکر ہے نہ مسلد امامت دا فکر ہے نہ صفاں دا تے کو فکر ہے حالانکہ حق تے یہ چاہیدہ ہے جنہاں اذان ہی ہے اور ہون مسجد دے اندر تیرا حق ہے آ کے اللہ دا ذکر کرے ہاں مسجد دی صفائی کرے ہاں اور مسجد دی صفائی کرنا کوئی معمولی ثواب اللہ عطا نہیں کریں دا بلکہ اعلیٰ قسم دا ثوابوں کو اللہ عطا کریں دے اور مسجد دی صفائی واسطے تاکیداً اللہ رب العزت نے اپنے پیغمبران انہا حضرت ابراہیم اور حضرت اسماعیل علیہ السلام کو فرمایا انتاہرا بیت آل الطائفین والآکفین ورکع السجود اپنے پیغمبران کو فرمایا تے کو میں کو تا عیب نظر آن دے کہ فلانا دیسی مسیحی بہاری دے دا ودائی باقی کوئی اندے چیز دے اندر بہاری آمجھے کوئی حرج نہیں نیکی والے پاسے نہیں اندے اندر عیب نہ سمجھ مسجد جھاڑو رہے اے بھئی امام دے ذمہ ہے امام جانے تے صفحہ ٹھیک تیاں پیاں ہوئے اے اگر پورا ہفتہ کے 15 نہیں آیا تے امام صاحب اونٹی بھار تھوڑے 2 منٹ لیٹ تھی گئے گھڑی دے رہے سے میرے امام دا کیوں نہیں ہے نہیں پڑھا سکتا تو لچار ہے نہیں پڑھا سکتا یہی یا طریقہ کہ نہیں تو 15 بارہ بعد آیا کھڑے یہ مسلمان اخوان آلا تائیں پابندی نہیں کی تھی اگر وہ ایک دیوار 2 منٹ لیٹ تھی گئے تو دیکھو وہ برداشت نہیں تھی دا بھائی تھی نا مسجد دے اندر جتنا باس ہیں جب تک نماز دے انتظار کرے سے جماعت دے انتظار کرے سے اللہ دے پاک پیغمبر فرمائے تیرے نامہ مالک جماعت دا ثواب لکھاوے سی جتنا انتظار کرے سے انتظار دی حالت اجبا سے اتنا تیرے نامہ مالک ساری نماز ہی لکھے وجڑی تو اور میں آدھے کہ مسجد ہی چلنا تے رکھوں
امامت دے مسلے تے امام کھڑا تھی ونجے بس امام اجن سلام ایک پاسے ودا پھیریندا ہوئے او ویندا پئے ایویں آکسی فلانا دعا دا منکر ہے دعا نہیں منگدا میری اجتماعی نہیں اگر تیرا کام ضروری ہے جہاں تے کو لہج تھی گئے تے کو دعا یاد نہیں ہوندی بات اتھا وہ ضروری بھی نہیں اتھا ضروری سمجھیں دے فلانے منگی نہیں جتھا نہیں منگنی منگ نہ پڑے تائیں جتنی جیری شے ضرور آتی ہوئی علیحدہ تھی کہ نسان گھنٹہ بیٹھا رہے تو کوئی منع کے تھے ہر ایک دی اپنی ضرورت ہے منگ امام دا انتظار نہ کر امام حج جیسی دے مائے بھی ایسا اپنی منگ اتھا تا امام دے پیچھے لگا دعا نہیں منگدا دعا نہیں منگدا دعا نہیں منگدا تے کام اپنا ضروری پیش آوانجے امام ایک پاسے سلام پھریں دے اے جتیاں کر نظر آن دے ہون ضروری کیوں کہانی اپنے واسطے کام ضروری پیش آوانی تا کوئی ضروری نہیں اگر تو فارغ ہے تو ہون امام سے منگی کیوں نہیں آگے جی تصابہ بھی نہیں امام دے ہوتے تنقید ضرور کرنی ہے تے جیرا امام کو تنقید دا نشانہ بڑھے سی زندگی اپنے چی انشاءاللہ تنقید دا نشانہ ضرور بڑھ سی اے تھی نہیں سکتا اگر انتظار کر مسجد دے اندر تا مومن انسان خوش تھین دے جی میں مچھی پانی دے اندر خوش تھین دیئے مچھی کو لو پانی جدا کر لیتا ونجے ان دے ہوتے موت آویں دیئے اگر مومن انسان مسجد کا جدا کر لیتا ونجے صحیح معنی دے اندر ہے تاہیں کوئی موت سمجھنا چاہی دائیں تے کو میں کو موت مسجد ہی چاہوں دیئے بیٹھا کیوں آما اتنی دیر امام صاحب تشریف گھن کیوں نہیں آئے اللہ رب اللہ فرمائے صفائی کرنا مسجد دیوی ثواب دا کم وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ أَن طَهِّرَا او ابراہیم او اسماعیل أن طَهِّرَا بَيْتِيَ پاک کرو تو سا دعائیں میرے گھر کو صاف کرو میرے گھر کو للطائفین والعاکفین ورکع السجود طواف کرنا واسطے اعتکاف بہانے واسطے رکوع تے سجدہ کرنا واسطے ان طاہرا مسجد کو میرے گھر کو صاف کرو معلوم تھیا اے مسجد صفائی کرنا ایڈا اچھا ثواب ہے اللہ اپنے پیغمبران کو بیا دے تو سا میرے گھر کو پاک تے صاف کرو اے پاک صاف رکھنا مسجد کو اے مسجد دے اداب دے وچوئے مسجد کو پاک تے صاف کرنا مسجد دے اداب وچوئے تو میں جرے گھر دے اندر قرآن دے ورکے تھی میں چوپ کر کے بن کے گنڈی مسجد دے چاں رکھ دے ہیں اور امام جانے تے انہا کم جانے یہ بھی نہیں کرنا چاہیے دا اپنے تے کہ نہیں کر مسجد امام دے ذمہ تن اللہ یہ صفائی پیا کرے دینا امام صاحب سارے ٹکڑے چون چون کے تیرے معصوم بچوں دا خیال کر کے وہ سارے جمع پونجی کر کے تے محنت کر کے تے ہتھوں تو ہی گھر والے سارے تھیاں رکھے مسجد صفائی کرنا مسجد آداب دے وچ ہوئے مسجد دے اندر ذکر زیادہ کرنا اے بھی مسجد دے آداب دے وچ ہوئے مسجد دے اندر آ کے اعتکاف دی حالت دے اندر باہنا کہیں بغیر شرعی عذر دے بولنا بھی نہیں چپ کر کے تے تو اور میں تا حال دنیا دا ونیندا مسجد دی چے پہلے یاد نہ سے حال سنا ہوئے تیرا کام کیویں تھیا پانی دا کے بنا تیرے گنے دا کے بنا تیری کھاد دا کے بنا اللہ دے پاک پیغمبر فرمائے آخر زمانے دے اندر یو دائرو یا ہونے مساجدہم آمراتون یا خراب من الہدا مسجدہ تام ہونی لیکن ہدایت کن خالی ہونی ہے نا ہدایت کن کہ مراد ہدایت کن خالی ہونی ہے نا اس واسطے شرائع حدیث لکھ دینی دی تشریح دے اندر کہ مسجد دے اندر دنیا دی محافل تے محفل تے مجلساں لگیاں ہونی ہیں نا دنیا دیاں گالی
دنیا دے حالات حق تا عبادت دے جھا دے اتے آ گئے چپ کر کے عبادت کریں لیکن دنیا دے حال حوال ونڈاون لگ گئے باقی ٹائم زیادہ آوے یہ تا اللہ دے ذکر واسطے آئے جرن دنیا دے حال حوال تقسیم تھی ونڈو لگ گئے ہدایت کن گویا کہ مسجد خالی ہو گئی یا دوجے نمبر دے ہوتے غیبت مسجد دے اندر شروع ہونی ہے ہک دا گلہ دوجے دا گلہ فلانا ہی فلانا ہی شیطان بھی وڈا نام مراد ہے یہ مسجد دے اندر جتنا راسی اتنا تہیں کوئی شاید دے اندر لیکن ایماندار انسان اگر خیال آوی ونجے وہ ایو جے شیطانی خیال کو دور سڑ چھوڑیں دے جیرا خود ایو جیاں وے تاں این کام دے اندر لگوے سی اللہ دے پاک پیغمبر فرمائے جیری اے حالت ہونی ہے مسجد دے اندر غیبت تے گلے شروع ہو ونجنے نا گویا کہ مسجدہ ہدایت کن خالی ہو ونجنی ہے نا حالانکہ مسجد عبادت دے جائے ان دے اندر عبادت کریں اللہ دا ذکر کریں او میرے انسان موحدہ جرن رب دے رضا لے کم کرے سے تاں رب راضی ہونے حضرت ابراہیم علیہ السلام جرے بنیادیاں کھڑیاں کر چھوڑیاں ان رب کن منگ دے پاں ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ربنا تقبل منا یا اللہ جو کچھ میں کہتے ہیں کو قبول کرنا لی ذات کہندی اللہ تیری ذات ہے تائیں قبول کرنے کیوں انکا انتا السمیع العلیم بے شک تو ہی تو السمیع سننا لائے ہر ایک دے سور پکار کو سننا لا ہر دے ضرورت کو سننا لا ہر ایک دی آواز کو سننا لا جتنی بھی مخلوقات ہے نا جیری آواز دے اندر آواز مارے نا ساڑھ مارے نا چاہیے انسانہ دے اندر بھی مختلف زبان آلینا اپنی اپنی زبان دے اندر ہر کوئی سر مارے وقت ہکے وقت دے اندر ہکے زمانے دے اندر ہکے دیوار دے اندر ہکے لازے دے لمحے دے اندر ہر ایک اپنی ضرورت دے اندر ہر اپنی مشکل پیش کرے اپنی ضرورت دے اندر سر مارے ہر ایک دے سنن لی ذات دی السمیع بغیر اسباباں دے سنن دے سمجھانا لی ذات تیری یا اللہ تیرے علاوہ انسان کیوں نہیں جب تک اسباب موجود ہیں ان دے اندر سننا لی طاقت ہونی ہے جرڑ موت دے غوث دے اندر چلا گیا سننا لی طاقت بھی ختم ہو گئی پکڑنا لی طاقت بھی ختم ہو گئی حرکت دیونا لی طاقت بھی ختم ہو گئی چلنا لی طاقت بھی ختم ہو گئی اکھیں دے اندر جری دیکھنا لی طاقت آئی روح دے نکل دے ختم ہو گئی یا اللہ ہن ما فوق الاسباب سننا تیرا خاصا اے مردے دے واس دے اندر بھی نہیں جرا دنیا تو ٹور گئے موت دے غوث دے اندر چلا گئے چاہے نبی آئی چاہے ولی آئی چاہے غوث آئی چاہے کتب آئی چاہے عبدال آئی چاہے مرد یا عورت آئی دنیا دا کلام دنیا دا سلام دنیا دا پیغام دنیا دا کوئی گال وال دنیا دی آوازارے نہ سن سکدے نہ جان سکدے نہ کوئی علم السمیع کیونکہ دعا دا سننا لائی تو سن کے قبول کرنا لاوے تو العلیم ہر ایک دے حالات کو جاننا لاوے تو پردے چو دیکھنا لاوے تو نہ مردہ دے واس دے اندر یا اللہ جیرے قرآن مقدس نے سکو سبق پڑھا چھوڑا سمیوی بغیر اسبابہ دے سننا لا تو جاننا لاوے تو پردہ چو جیرا دنیا دے اندر تے قرآن دی سورہ دے اندر سبق بنایا یہ حق دے ساچے یا اللہ ہی دے مقابلے دے اندر میں وعدہ پیا کرے نا اگر کوئی مفتی آونجے تے آکے نہیں مردہ بھی سن دے جاندہ بھی ہے دے دا بھی ہے نا اے صفتیں اللہ دیئے انکا انت السمیع العلیم سنن اللہ ذات تو ہے جانن اللہ بھی تو ہے اس واسطے میرے ربنا وجعلنا مسلم
مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لکا وارنا مناسکنا وتب علینا ربنا وجعلنا مسلمین لکا۔ دیکھو میرے دوستو، ابراہیم نے ہر مشکل برداشت کی تھی، ہر امتحان برداشت کیتا، اگ دے جخا دے اندر لگا گیا تو عید خاطر باپ نے گھر کن بے گھر کر چھوڑا، سارے ناراضگی دا اظہار پہ کریں دن، باپ گھر چو دھکے دے دے کے حویلی چو باہر کر چھوڑا، وات اگ دی جخا دے اندر پہ دن، اپنے پرائے دشمن پہ بن دن، وات وطنوں بے وطن ہو گئے، امتحان در امتحان آ گیا، معصوم بچے کو جنگل بے بان دے اندر چھوڑائے، جرن امتحان در امتحان چو پاس ہوئے، ہر محنت مشقت کے تے ان منگن دے حقدار بھی بن گئے۔ اللہ رب العالمین فرمائے منگو میرا پیغمبر منگو، ان تو منگدا سونا لنگ دے تے میں دیندہ سونا لگ دا، کیونکہ تے محنت مشقت کی تھی، جتنے بھی ازمائشاں میں سٹی ہیں، جتنے امتحانات دی بارش کے تے تے خندہ پیشانی نال قبول چکی تے، ان تو منگدا سونا لگ دے تے میں دیندہ سونا لگ دا، جرن تے میں کو راضی کی تے ان منگ یا اللہ ربنا وجعلنا مسلمین لکا، اللہ پاکا مہربانی چکر مسلمین لکا ساکو صحیح مانے دے اندر فرما بردار بنا۔ آئے ہون منگدہ سونا لگ دینا انسان، جنہاں کچھ کیتی کھڑا ہو سیدھا سونا لگ سینا، جنہاں کرے کچھ نہیں تے منگے وات سونا نہیں لگدا۔ 10 مرتبہ دنیا دے اندر ایک انسان کو نہ کر چکا ہوئے تے ہونی کو ضرورت پیش آ گئی، ہونے منگدہ ان کا سونا لگ سی، اپنے گریبانی جا کے لے سی، میں تے کو 10 دفعہ نہ کیتی ہے تے میں ہون اللہ رب العزت پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام ان گھر تعمیر کیتے کھڑے نا، انہوں کو آباد وے کرنے تے زندگی رہی تا انشاءاللہ بیان کرے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔